سیدہ فرما دیا کدے ویلا آئے گا تیرے کوفے دیا گلیاں چک قیدیاں دا قافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دیویں انہاں نو بڑی پیاس لگی ہوے گی انہاں نو کھانا کھلا دیویں انہاں نو بھوک لگی ہوے گی اج وڈیری ہو گئی میں اعلان سنیا کو قیدی پہ گزر دینا مینو سیدہ ہوں دی گلی یاد آئی میں سارا گھر کھولیا روٹی تے نہ ملی اس سکی روٹی دے ٹکر ملے لے آئی آؤں سیدہ زینب فرما دیا نے اماں انہاں ویلیاں دی کوئی ہور گل سناؤ کہن لگی سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی نانو لوریاں دے دی رہی آؤں سیدہ زینب سی خوار کے رو پئی آؤں مائی کہن لگی بی بی گھنی کیوں ہے فرما دیا نے اماں جنہوں لوریاں دین دی رہی ہیں میں اوہی زینب ہوں مائی دیا چیخہ نکل گئی آؤں رو کے کہن لگی ربا کیڑے دن وخائنی جنہ رسول دیا دھیاں دا کدے لوگاں بازاراں جنانی سی لے آؤ اے ظالمونا نبی دیا بیٹیاں نو بازاراں جی قیدی بنا کے لے آئے نے اے دے نبی دیا شہزادیاں آنے مائی کہن لگی سیدہ ہے تے میں کوفے دیا پر میں کوفی نہیں نبی کریم علیہ السلام اپنے بیٹے ابراہیم نو بائیں زانوں تے بٹھا کے تے انہوں دا منہ پہ چمو دینے تے اچانک امام علی مقام دا بچپن او بھی آکے نانے دی گود وچ بیٹھ گئے ادھر پتر ہے تے ادھر دوتر ہے ایک باری پتر دا منہ چمو دینے ایک باری دوتر دا منہ چمو دینے مولانا جامی رحمت اللہ علیہ فرما دینے کہ اچانک نگاہ رحمت اٹھی تے حضور نے ویکھا جبریل دروازے چ کھڑے سرکار نے ویکھ کے فرمایا جبریل کدھر آئے ہو عرض کی تھی یا رسول اللہ اللہ پوچھا دے سونیا پتر پیارا ہی کہ دوترا پیارا ہے میرے کریم نے ویکھ کے فرمایا دو میں بڑے پیارے نے دو میں اکھاں دا نور نے دو میں میرے نور نظر نے دو میں میرے ویڑ دی رونق نے دو میں میرے لاڈ لینے تے پیارے نے عرض کی تھی سونیا پھر اللہ فرماتا جڑے تہانوں پیارے او سانوں بھی پیارے انجنا کریے سونیا ایک پیارا تسی رکھ لو تے ایک سانوں دے دیو سرکار دیا اکھاں چینج اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح تے دانے گردے رو کے ویکھ کے دوما بل ویکھ کے فرمایا کیڑا دے ماں کیڑا دے ماں قولیں دیوالی نے رو کے فرمایا جبریل میرا پتر ہی لے جاؤ فرمایا میرا پتر ہی لے جاؤ میرا گیا میں رواں گا حسین گیا میری زہرا روے گی میں آپ رو لواں گا میرے کلو زہرا رو دی ویکھی نہیں جانی کہلے دن دے بعد نبی کریم دے پتر 24 سال ہو گیا نبی کریم پتر دی لاش چک کے رو دے رہے اے ٹر گئے نے دلدار دلاں دے اے بدنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یاران نبی کریم اپنے پتر نو دفل کر کے گھرے آئے امام حسین بچے جب کھیل دینے سرکار نے اپنے پتر بھی آدھے آئی اج کدے پتر ہوں دا سینے نال لگ جاؤ فرمایا جا نانے دے سینے لگ جاؤ تیرے تو میں پتر قربان کیتا آئی حسین نے آکے نانے میں جفا مارے آؤ عرض کی تھی نانا رونا تو تے ایک قربان کیتا ہے ویلا آلین دے میں سارے ہی قربان کر دے وہاں عرض کی تھی نانا جی تو سا میرے تو ایک قربان کیتا ہے ویلا آلین دے میں تو ہاں دے تو سارے ہی قربان کر دے وہاں ابراہیم نے ایک پتر زبا کرنا سی تے اکھاں تے پٹیاں بن لیاں تے آکھیا ایڈا سونا پتر تڑپ دا ویکھیا نہیں جانا واہ حسین تیرے حوصلے تو صدقے جاواں 18 سال دا اکبر بھی دیتا تے 6 مہینے دا اصغر بھی دیتا لوگوں 18 سال جڑے پودے نو پانی دیتا ہوئے نا وہ درخت کٹن نو دل نہیں کردا تے جنوں 18 سال پالیا ہوئے پتہ نہیں کیڑے حوصلے نال حسین نے اکبر بھی ذبح کرا دیتا اصغر بھی ذبح کرا دیتا یار قاسم بھی دیتا تے عباس بھی دیتا واہ حسین تیرے حوصلے تو میں نے جب پڑھیا کرنا ایک دیوان لگیا اکھاں تے بن لئیاں پٹیاں ایک دیوان لگیا اکھاں تے بن لئیاں پٹیاں تے ایک دیوان لگیا اکھاں تے بن لئیاں پٹیاں پر کربلا وچ یار نے
کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں یاراں تے ڈوراں سٹیاں بھائی کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں یا ایتھا النفس المطمئنہ میرے ملت دے نوجوانوں پھر کربلا چو وعدے پورے ہو گئے 6 مہینے دے اصغر دے حلقے چ تیر لگے تسی محفل سن کے سنن آئے ہو نا تے اپنے پتراں دے ستیاں دے بھی منہ چوم کے آئے ہو اللہ سارے دے نصیب بچ کرے پر تیرے میرے پتر ایڈے لاڈلے تے نہیں جڑے حسین دے لاڈلے سن وہ ساڑھے ایڈے سونے تے نہیں ہو جڑے حسین دے سونے سن پر حسین نے سارے ہی بار دیتے گلاب دے پھول نالو نازک 6 مہینے دا اصغر تے حلقے چ تیر لگے میرے امام نے پورا زور لگا کے جدو حلقے چ تیر کھچیا نا تے تیر دے نال ہی اصغر دے حلق دیاں رگاں بھی باہر ہو گئی خون دا فوارہ نکلیا تے میرے امام نے سکینہ دا دوپٹہ اصغر دے چہرے تے دے کے تے آپ نو خیمے چ لے کے 7 سال دی بیٹی سکینہ نے دوڑ کے اصغر نو اٹھایا تے کدے اٹھا کے دائیں جاوے تے کدے بائیں جاوے سید زینب فرما دیا سکینہ بیٹی کی فکر کہنے لگی امی 3 راتاں گزر گئی پیاس نہ ستا نہیں پانی پی کے آکے سو گیا لوری دینی اٹھ کے روے میرے امام نے اصغر نو پھڑ کے سینے لا کے فرمایا سکینہ تیرا ویر ہن کدی نہیں روے گا فرمایا اصغر پترا میں صبح دی کسے دی قبر نہیں بنا سکیا سب دیاں بوٹیاں بوٹیاں ہو گئی میں جانتا تیری قبر نہ بنا جانا پتر دی لاش اٹھا کے گودی وچ تے کربلا دے میدان تپتی ریت والا گئے لاہور والے کو غریب تو غریب دا کچھ مر جائے نا کوئی بہتا نہ کوئی ہوئے تے 4 لوگ جنازے نو کندہ دین تے آئی جان دے کسے غریب تو غریب دا بھی کو مر جائے تے شام نو سارا محلہ تے پینڈ افسوس کرنا دے حسین دے سارے ٹر گئے جنازے نو کندہ دین والا بھی کوئی نہیں تے حسین نال پتران دا افسوس کرنے والا بھی کوئی نہیں اصغر دی لاش نو کربلا دی تپتی ریت تے رکھے نا تے میرے امام نے نکی جی قبر کھول دی ان کدی قبر وال ویکھ دینے تے کدی اصغر وال ویکھ دینے تے قبر نو پکار کے فرمان لگے قبرے میں تیرے چ اصغر رکھ کے نہیں چلیا میں حسین اپنا کلیجہ رکھ کے چلیا میرے کلیجہ دا خیال رکھے اصغر اٹھا کے قبر چ رکھے نا تے نیمہ ہو کے تے اصغر دا متھا چم کے فرما دے بابے دیے جانے قبر چ کلیاں ڈر کے رومی نہ میں تیرا بابا حسین پیچھے پیچھے پہ آؤنا تفدی رہے تو اصغر دے چہرے تے ڈال کے میرے امام نے نکی جی قبر بنائی قبر بنا کے تے اٹھ کے آپ نے اس طرح کر کے جھولی جھاڑ کے تے مدینے والے بیکھیا الفاظ زین العابدین دے تخیل حسین دا فرما دے ان نلت یا ریح صبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہا النبی المحترم فرما دے ہوائے جے تیرا مدینہ چو گزر ہوئے تے میرے نانے نو میرا سلام آکھیں تے آکھی سونے آوادے پورے ہوگے تو ایک قربان کی تسیہ ویخلا میں تیرے تو ساری قربان کر دیتے ہیں تے آسمان والویخ کے فرما دے نے اے ذات کبریات اے ذوالجلال والاکرام ویخلا میں کچھ نہیں ہوں بچا کے رکھیا جڑے سواریاں تے بیٹھ کے آ سکتے سن میں سواریاں تے ٹورے جڑے پیدل آ سکتے سن میں پیدل ٹورے تے آ جڑا گھوڑے چ اٹھ کے نہیں سی آ سکتا میں گودی چ چک کے لے آ کے قربان کرا دیتا گرامی قدر حضرات میرے امام جدو ٹورے ٹورے خیمے دے قریب آئے نا تے آپ نے دیکھا خیمے دے باہر ایک عجیب شکل دا انسان کھڑا ہے جلال چاہ کے فرمان لگے تو کون ہے تینوں نہیں پتا اندر دھیاں مصطفیٰ دیاں پردہ دار بیٹھیاں ساڑھے خیمے دے کل کیوں آیا انہیں عرض کی تھی حضور میں انسان نہیں میں جن میرا نام ظافر جن ہے او جنات جنہاں نے تو ہاڑے نانے کو قرآن سن کے تے کلمہ پڑھیا تے رب نے سورۃ الجن نازل کی تھی میں ان جنات دی نسل چوں فرمایا ظافر کدھر آئے ہیں عرض کردہ سونیا تیرے پتر پیاسے مردے ویکے جنات دیاں بھی چیخہ نکل گئی ہیں یہ اجازت دیکھو تے میں نہر فرات نو جا کے پانی نو کندہ لگاما تے پانی دا رخ توڑے خیمے بل موڑ دے ماں پتر تے ٹور گے پر توڑی بیٹی سکینہ تے پانی فیل ہوئی
میرے امام نے پڑھ کے زعفر سینے لا کے ارشاد فرمایا جڑا کلمہ پڑھ کے تو کلمہ پڑھ کے طاقت لیا نا اس نبی دے موڑے تے میں کھیڑدا رہا فرمایا تو تے پانی نو کندھا لگان دی گل کرنا نا میں خیمے دے باہر کھلو کے پانی نو انگلی دا اشارہ کرانا تے پانی اپنی ہاتھاں توڑ کے حسین دے خیمے دے وچوں گزر کے جاوے زعفر جن نے ہاتھ جوڑ کے عرض کی تھی لاجپالا طاقتاں انیاں تے پتر پیاسے ہی مروا لے نہیں فرمایا میں مدینہ تو کربلا کوئی پانی پینا آیا پانی پینا ہوندہ تے مدینہ تھوڑا سی انہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی پھر سونے جاندہ جاندہ نبی دی امت نو دس جا پھر کربلا کی لینا آیا سے امام علی مقام نے اس ویلے پکڑ کے زعفر نو سینے نہ لگایا سینے لگا کے فرمان لگے جو کچھ ہندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی جو کچھ ہندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی میں روایا نہ رواں گل رے رسول پاک دی میں روایا نہ رواں گل رے رسول پاک دی اور قاسم عباس دے کے دین سید ہارے آؤ آکھیا تیرا دیتا تینو دیتا تیرے اتوبہ اللہ نے فرمایا ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا اللہ فرماتا اللہ تانوں حکم دیندا جدی امانت ہوے انہوں دے دیا کرو تے کربلا دے میدان چ کھلو کے آکھیا اکبر تیری امانت سی تینوں ہی دیتا اصغر تیری امانت سی تینوں دیتا قاسم تیری امانت سی تینوں دیتا عباس تیری امانت سی تینوں ہی دیتا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی واریا گرامی قادر امام علی مقام نے سب وہ کچھ صبر دا امام علماء تشریف فرمانے اللہ قرآن فرماندہ انما یوفى الصابرون اجرہم بغیر حساب اللہ فرماندہ جڑا صبر کرے انہوں میں بغیر حساب اجر دے مانگا بھائی میں دوبارہ کہنے لگا جڑا صبر کرے اللہ انہوں بغیر حساب اجر دے گا اچھا جڑا صبر کر جے انہوں تے رب بغیر حساب اجر دے گا تو جڑا صبر ہی بے حساب کر جاوے وہ دے اجر دیاں گنتیاں کون کرے ہو جڑا صبر ہی بغیر حساب کر جاوے ایسا صبر بے شک صابرین دے امام نے گرامی قدر حضرات ایسا صبر کمایا قیامت تک انسانیت حسین کو صبر سکھے گی امام علی مقام رضی اللہ تعالیٰ نے کربلا دے میدان سب کچھ قربان کیتا اپنی جان بھی اللہ دے سپرد کیتی تے آخری ویلے سجدہ کیتا تے آکھیا سبحان ربی العالی اس ویلے فرشتے نے پتہ لگیا کہ انی اعلم ما لا تعلمون دا مطلب کی سی فرشتے آکھیا سی وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ فرشتے آکھیا سی یا اللہ اسی تھوڑے ہاں تیری عبادت کرنو انسان کیوں بنا لگے انسان نہ بنا اسی بڑے ہاں من یفسد فیہا ویسفک الدماء ایک خون ریزیت فساد کرے گا اسی تسبیحاں پڑھاں گے فرشتے نے اپنے سجدے تے مانسی پر جدو کربلا دے میدان چ پتر کو ہا کے تے حسین نے تلوار دے سائے تھلے سجدہ کر کے آکھیا نا سبحان ربی العالی فرشتے نے اس دن پتہ لگیا کہ جنت دے باغ چ بیٹھ کے سجدے کرنا ہو رہے تے کربلا دی تپدی رہے تے سجدہ کرنا ہو رہے حسین دے ایک سجدے نے فرشتیاں دے سجدیاں دا مان توڑ کے رکھ دیتا تے انسانیت دا سر بلند کر دیتا گرامی قدر حضرات ہن بس میں ایک دو بات تو سنانی ہے اس کربلا دی جڑی کربلا امام حسین دے بعد حسین دی بہن زینب نے بیکھی آکھو گے سبحان اللہ آج جڑے واقعے کربلا تے 10 محرم تو بعد دے واقعہ دن گزر رہے نے میرا دل کردا میں تانوں انہاں دناں دی داستان سنا دیواں ساڑھے کل کربلا دے 2 چشمدید گواہ نے ایک تاریخی سانحہ نہیں ہے کہ آکھا جی جاوے جی تاریخ معتبر نہیں ساڑھے کل 2 چشمدید گواہ نے واقع کربلا دے ایک سیدہ زینب ایک زین العابدین 2 چشمدید گواہ نے ساڑھے کل امام زین العابدین فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تے ٹریات تے مکہ
مکے گیا تے مکے تو اسی کربلا گئے قربانیاں دے کے قیدی بن کے اسی کوفہ گئے ابن زیاد دے دربار جو ہو کے اسی دمشق اور ملک شام یزید دے قید خانے تک گئے اتھو قید ہو کے تے اسی واپس کربلا تو مڑ مدینے آئے فرماتے نے مدینے تو لے کے مڑ مدینے آمن تک 6 مہینے لگے انہیاں قربانیاں تے سفر دیاں صعوبتاں دے برداشت باوجود آپ فرماتے نے انہاں پورے 6 مہینے دے اندر میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹدا نہیں ویکھیا ایک باری سبحان اللہ کہہ سبحان اللہ میں نو آکے تے بڑے بڑے فلسفی تے بڑے بڑے علماء تے بڑے بڑے سناخان صحافی میں نو روزانہ پوچھتے ہیں آسی صاحب فلسفہ شہادت کربلا کی گئے تے میں کہنا آئی فلسفہ شہادت کربلا کہ ویر نے سارا کچھ قربان کر کے تلوار دے سائے تھلے سجدہ کیتا تے جدو بہن دی بھائی دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سننا او دو بہن اثر دی نماز پہ پڑھ دی سی او دو بہن خیمے چے بہ کے اثر دی نماز پہ پڑھ دی سی اور جتھے عورتاں وین کر دیا نے نا انہاں موقع تے زینب سجدے پہ کر دی سی اوتھے زینب سجدے کر دی جتھے عورتاں وین کر دیا نے جے لکھا سلام نے نا حسین دے آخری سجدے نو جے لکھا سلام نے زینب دے سجدے آنے انہیں نیزے دی نوک تے چڑھ کے قرآن پڑھ کے دسیا کہ میرے ورگا ویر کوئی نہیں تے انہیں نوازہ ویر دی لاش کو کھلو کے پڑھ کے دسیا میرے جی بھی ہمشیر کوئی نہیں انہیں دسیا میں علی دا پتر آتے انہیں دسیا میں زہرہ دی دہیاں گرامی قدر حضرات دو میں کردار کربلا دے بڑے اہم نے مدینے تو لے کے کربلا تک امام حسین سن پر کربلا تو لے کے مدینے تک زینب حسین سن اس بہن نے او کردار ادا کیتا جڑی شریکت الحسین ہے او جڑی ماں چ بھی حسین دی شریک ہے باپ وچ بھی حسین دی شریک ہے نانے وچ بھی حسین دی شریک ہے محمد دی زبان دے چوسے لین چ بھی محمد حسین دی شریک ہے وہ جڑی دکھاں وچ بھی حسین دی شریک ہے تے سکھاں وچ بھی حسین دی شریک آئے وہ جڑی شریکت الحسین سی انہیں دکھ بھی ویر دے نال ویکھے تے ویر دے نال کربلا دا میدان بھی ویکھیا تے بعد وچ حسین دی تلوار پھڑ کے حسین بن گئی راکھی بھی حسین نے پھر لاشاں دی کیتی میری ملت نوجوانوں واقع کربلا دے بعد جدو امام علی مقام دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن نا خیمیاں نو یزیدیاں نے اگاں لگائیاں مال غنیمت سمجھ کے مال لٹیا معاذ اللہ آج کئی کہندے نہیں جی انہاں مال نہیں لٹیا تے میں ممبر تے بیٹھ کے بس انہاں جملہ کہاں گا چور چوری کر کے کدو مندا ہے حضرت چور چوری کر کے کدو مندا ہے یزید حواری کہندے نہیں لٹیا میں کہاں گا بس چور چوری کر کے کدو مندا ہے یزیدیاں نے امام حسین دے خیمے نو اگاں لگا دیتیاں سیدہ سکینہ پیا روندیاں سن ایک یزیدی لانتی گزردہ سیدہ سکینہ دے کنہ دیاں بالیاں کھو کے لے گیا تے خون دا فوارہ نکلا ہے سکینہ دوڑ کے خیمے چ گئی تے ویکھیا سیدہ زینب پھپھو سجدے پہ کر دی تے نماز اثر بھی پڑھ دی ادھر دیکھیا تے عورت پانی دا پیالہ پیش کر کے کہنے لگی سیدو میرا پانی قبول کرو پانی وال بیک کے فرما دیا جدہ حسین ورگا ویر پیاسا دنیا تو ٹر جائے اس بہن کو پانی تو نہیں نہ پیتا جاندہ عورت کہنے لگی سیدہ میں کوئی بیگانی نہیں میں کربلا دے پہلے شہید حضرت حور دی بیویاں خون دے کے کربلا چے حصہ پا گیا سیدو میرا پانی قبول کرو میرا کربلا چے حصہ پہ جائے سیدہ زینب پانی پکڑیا خیال آیا میرے حسین دا پتر زین العابدین ہے جو 3 دن گزرے بخار نال بے ہوش ہے ان پانی نہ پلا کے آواں خیمے جا کے تے چمڑے دے بستر تے امام زین العابدین لیٹے سر اٹھا کے گودی چلا کے متھا چوم کے فرما دیے اٹھ تو یتیم ہو گیا ہے اٹھ نبی دیاں دھیاں دا وارث بن امام زین العابدین کو بخار دی شدت نہ اکھیاں نہیں کھول دیاں تے رو کے فرما لگے پردیسیاں نہ پیار کرنے والے کون ہیں فرمایا آنکھا کھول تیری پھپھو زینب آئی پانی دا پیالہ لبا نہ لگایا سیدنا زین العابدین نے پیالہ ہٹا کے آکھا پھپھو جی تو سب پیتا کہ نہیں فرما دیا تو چھوٹا ہے نا پہلے تو پی لائے وہ بہنا والے ہو تو دھیاں والے ہو امام زین العابدین نے ہٹا کے آکھا پھپھو جی جو چھوٹیاں ہی پینا ہے تو پھر پہلے میری سکینہ نو نہیں پلا دیں دے ویکھو کیسے صابرین دے امام نے 3 دن دے ترہائے سیدتے ہوئیاں سب دیا خشک زبانہ پر پھر بھی ود جانا دیتیاں انہاں غازیاں شیر جوانا پیاس اتنی ہے پانی لب نہ لگایا پر ہٹا کے فرمایا پہلے سکینہ نو پلا دیو
سیدہ زینب پانی دا پیالہ لے کے سکینہ دے قریب آئیوں، پیالہ لبن لگا کے فرمان لگی علی سکینہ پانی پی لے۔ سیدہ سکینہ نے پیالہ ڈھا کے فرمایا پپو جان پہلے میرے ویر زین العابدین پلا دیو۔ فرما دیا میں پانی لے کے گئی ساں، وہ کہندہ پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے۔ سیدہ سکینہ پانی دا پیالہ پکڑی آؤ، کربلا دے میدان والے دوڑ پئی۔ سیدہ زینب فرما دیا نہیں سکینہ نہیں دیا کتھے چلی ہے، مڑ کے کہن لگی پھوپھی اماں کہ پہلے چھوٹے آئی پینا ہے، میں اپنے چھوٹے ویر اصغر نو پانی پلانے چلی آؤں، انہوں بابا نے ہوتے دفن کیتا ہے۔ سیدہ سکینہ نو دوڑ دیا ٹھوکر لگی، پانی دا پیالہ ریت ڈل گیا، کربلاؤں دی تب دی ریت پانی پی گئی۔ میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی۔ میاں صاحب فرما دے لیں اے بے طاقت ہندیاں انہاں زور نہیں لایا، وہ بیٹھے آئے من رضائی دنیا یتو پیاسے در گئے، اے دین دنی دے سوائی۔ سیدہ سکینہ نے اٹھا کے سیدہ زینب خیمے چلے آیا، تھپکی لے کے سلایا، فرما دیا شالہ مسافر کوئی نہ تھی وے تے ککھ جنا تھی بارے ہو، تاڑی مار اڑانا باہو اسی آپ پہ اڈن ہارے ہو۔ نوجوانوں الغرض جدو قیدیاں قیدی بنا کے نا مصطفیٰ دیاں قیدن بنا کے تے میدان کربلا تو کوفے وال چلے نا، تے امام علی مقام امام زین العابدین دے ہاتھاں چا ہاتھ کڑیاں تے پیراں چا بیڑیاں پہنا کے ٹریا۔ نوجوانوں ٹردے جا رہے تے کوفے دا بازار آیا، او کوفے دا بازار جتھو کدے سیدہ زینب شہزادی بن کے اپنے بابا مولا علی نال گزری سی، آج اس کوفے دے بازار چو اپنے بھائی حسین نال قیدن بن کے گزری نا، تے لوگ کوٹھیاں تے چڑھ کے بیخرے، کیونکہ یزید نے اعلان کرایا کہ تماشا دیکھو۔ انہیں نہیں دسیا کہ رسول اللہ دیاں نے، انہیں نہیں دسیا کہ خانواد رسول ہے، انہیں آکھیا میری حکومت دے باغی آ رہے نے، لوگوں ویکھو میں اپنے باغیاں نال کی سلوک کرنا۔ لوگ کوٹھیاں تے چڑھ گئے، سیدہ سکینہ پردہ دار مصطفیٰ دی بیٹی گردن جھکا کے اونٹ تے بیٹھ کے گزر رہی ہیں، اچانک ایک گھر وچوں ایک مائی وڈیری نکلی، اودی تلی دے اوتے سو دو روٹی دے سکے ٹکر نے لے آ کے ٹکر سیدہ زینب نو پیش کر کے کہنے لگی بیٹی تو قیدن لگنی ہے، مسافرہ لگنی ہے، پردیسن لگنی ہے، تے بھکھی بھی پہ لگنی ہے، بیٹی یہ روٹی کھا رہے اے او زینب ہے جڑی بہن تے حسن حسین دیئے اور دوتری تے مصطفیٰ دیئے، بیٹی علی تے زہرہ دیئے تے بیوی عبداللہ بن جعفر دیئے۔ وہ عبداللہ بن جعفر جڑا مدینہ دا سب تو امیر تاجر ہے، اور جڑی آپ اتنی امیر خاتون سی کہ جدے ویڑے دے بار ہر ویلے مگتیاں دیا کتارہ لگیاں رہ دیا سن، جڑی اتنی سخیہ سی کہ امام حسین ورگے سخی نے ایک دن آکے آکھیا تھوڑا مال جوڑ کے بچیاں لی بھی رکھ لے، تے متھا چوم کے فرما دیا ویرا میں نو انج لگدا رب میں نو دیندہ ہی ونڈن واسطے ہوئے۔ اور جڑی آپ ایڈی بڑی سخیہ سی انہیں جدو بازار وچ اس طرح کر کے مائی نے سکھی روٹی دے دو ٹکر دیتے نا، تے سیدہ زینب ہاتھ پیچھے کر کے فرما لگیاں اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہاں۔ مائی بڑی حیرت نہ بیک کے کہنے لگی بیٹی تو کون ہے؟ سیدہ زینب رو کے فرما دیا اماں جڑے ساڑھے برگے قیدی تے پردیسی دکھی ہونا انہوں کو لونا دیا برادریاں نہیں پوچھی دیا۔ مائی کہنے لگی میں تینوں ایمیں نہیں پوچھ دی بیٹی، میں نے تیری آواز سن کے تے سیدہ زہرہ دی خوشبو آئی ہے۔ آج انہیں مہینے دے بعد پردیساں چ ماں دا نہ سنیا، سیدہ زینب تڑپ کے فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نکھی میں جاننی ہے۔ مائی کہنے لگی بیٹی جدو میں جوان سا مدینے واسدی رہی ہوں، میں سیدہ زہرہ دے برتن دھوندی رہی ہوں، ایک دن میں سیدہ زہرہ دے برتن بھی دھوندی ساؤں، سیدہ فرما دیا نہیں بی بی کتھوں دی رہن والی ہے، میں عرض کی تھی سیدہ میں کوفے دی رہن والی ہوں، کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر روندیاں رہی ہوں، میں عرض کی تھی سیدہ روندیاں کیوں؟ فرما دیا نے بی بی روز دیاں گلاں نے ایک میرا کام کر دے ہوئی، میں عرض کی تھی سیدہ حکم ہو گئے، سیدہ فرما دیا کدے ویلا آئے گا تیرے کوفے دیاں گلیاں جک قیدیاں دا قافلہ گزرے گا، انہاں پردیسیاں نو پانی پلا دیویں، انہاں نو بڑی
دی پیاس لگی ہوئے گی انہاں نو کھانا کھلا دیویں نو بھوک لگی ہوئے گی اج وڈیری ہو گئی میں اعلان سنیا کو قیدی پہ گزر دینا مینوں سیدہ دی گلی یاد آئی میں سارا گھر کھولیا روٹی تے نہ ملی اے سکی روٹی دے ٹکر ملے لے آئی ہوں سیدہ زینب فرماندیاں نے اماں انہاں ویلیاں دی کوئی ہور گل سناؤ کہن لگی سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی نانو لوریاں دیندی رہی ہوں سیدہ زینب سی خمار کے رو پئیاں مائی کہن لگی بی بی رونی کیوں ہے فرماندیاں نے اماں جنہوں لوریاں دیندی رہی ہیں میں اوہی زینب مائی دیاں چیخہ نکل گئی ہوں رو کے کہن لگی ربا کیڑے دن وخائنی جنہ رسول دیاں دھیاں دا کدے لوگاں بازاراں جنانی سی لے آؤ اے ظالمونا نبی دیاں بیٹیاں نو بازاراں جی قیدی بنا کے لے آئے نے اے دے نبی دیاں شہزادیاں آنے مائی کہن لگی سیدہ ہے تے میں کوفے دیاں پر میں کوفی نہیں میں تے تیری ماں دی نوکرانی آؤ سیدہ آجے کوفے والیاں ظلم کیتا ہے انہاں لی پر دعا کرے آجے پر میرے لی دعا کر جاؤ سیدہ نے جھولی پھیلاؤں لئی عرض کر دیا نیلی چھت والے آؤ اس مائی نے پردیسہ جو سانوں ہے اپنا پرونا بنایا ہے جب معاشر دا میدان آوے انہوں ساڑھا پرونا سمجھ کے معاف کر دے میں مائی نے چیخ ہماری سیدہ آجے قدمہ چڑی کیوں دی روح پرواد کر گئی نیازہ فرما دے میں اے ملک جنہ تھی اے شرما کرے دے کہ رب کرے آئے بڑے آیا اے قیدی بن کے شام نو چلی او علی دیاں جائیاں جبانو ایک قافلہ کتھو گزریا تے کی انہاں دے نال بیٹی اے یا زینب جاندی یا زین العابدین تے یا انہاں دا خدا جاندہ ہے واقعات بڑے نے آو آخری گل کرا یزید دے دربارے چ جدو قافلہ پہنچیا نا تے امام زین العابدین نو ہاتھ کڑیا تے بیڑیاں پہنا کے یزید دے دربار چ پیش کیتا گیا امام حسین دا سر تھال چ رکھ کے یزید دے سامنے پیش کیتا گیا یزید دے ہاتھ چ اس ویلے ایک سوٹی تے چھڑی سی انہیں چھڑی امام حسین دے ہونٹا تے ماری حضور ایک صحابی بیٹھے سن تڑپ کے فرمان لگے لانتیا نہ مارو نہ ہونٹا نو میں نبی نے چوم دیا ویکھے آئی کہنے لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دیندہ فرما صحابی دا عدب کرنا ہے تو دا کر دے نہیں جڑا محمد دی زبان دے چوس سے لے کے پلے آئے امام زین العابدین یزید ویکھ کے کہنے لگا تسی ہار گئے تے اسی جت گئے فرما کی میں کہنے لگا تیرے باپ دا سر تھال جتے میں تخت تے بیٹھا تے میرے سر دے ہوتے تاج اور ویکھ میرے نکارے تے ڈھول پہ فتح دے بج دینی تسی ہار گئے سی جت گئے امام زین العابدین نے خاموشی اختیار کی تھی دمشق دی جامع مسجد جو جمعہ دی اذان دی آواز آئی اشہدو ان محمد رسول اللہ امام زین العابدین فرمان لگے اذان دین والے تو نہ محمد دی قسم تھے چپ کر جا وہ چپ کیتا تے آپ یزید نو فرمان لگے اے اذان جو تیرے نانے دنا ہے کہ میرے نانے دنا ہے یزید تو گل نہ بنی تے کہنے لگا نانا تے تو ہاڑا ہی ہے فرما پھر تو ہار گیا تے اسی جت گیا کہنے لگا کیوں فرمایا لانتیا میرا باپ کو تیرے تخت لی لڑے ہے جڑے تخت تے تو ناز کرنا ہے فرمایا جڑا محمد دے موڑیاں تے بیجو نے تیرے تخت تے بیٹھ کے کی کرنا ہے فرمایا میرا بابا تے کسے پتھر نو ٹھوکر مارے تخت بنا دے وے کہنے لگا پھر لڑیا کیوں فرما تو چاندہ سے ساڑھے نانے دی اذان بند ہو جائے تے نماز بند ہو جائے اسلام بند ہو جائے دروازہ اسلام دا بند ہو جائے میرا بابا چاہتا سی میرے نانے دی اذان ہو دی نوے ہار دی اونے جنہ دا نسب العین ہار جائے تے جت دی اونے جنہ دا نسب العین جت جائے فرما تو چاہتا سا تیرا اذان بند کر دیتی جائے پر او ویخ تیرے ڈھول تے کل بند ہو جانے ہیں ساڑھے نانے دی اذان اج بھی ہوندی ہے ساڑھے نانے دی اذان کل بھی ہونی ہے تے قیام تک ساڑھے نانے دی اذان ہوندی رہے گی تے جب تک مسجد مینار چو اذان دی آواز ہوندی رہے گی تو ہارے ہی رہے گا تے حسین جتے ہی رہے گا جڑی فجر دی اذان ہونی ہے نا یہ اذان دس رہی ہے کہ یزید ہار گیا تے حسین جت گیا کیونکہ یزید دا نسب العین ہار گیا حسین دا نسب العین جت گیا کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول
گرامی قدر حضرات آج پیغام حسین ہے یہ کہندے نے باپ دی شان تے ایک گل سنا دیو ایک ہی گل سنا دینا ختم شریف انہاں دے والد گرامی دا کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے نبی نے فرمایا جڑا غلام میرا صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے وے یہ نہیں فرمایا کہ جڑا ابو دا حال پوچھے ابو دی جیب وچ روزانہ صبح تو لے کے شام تک دا خرچہ ڈالے نہیں بس اتنا کرے کہ اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے وے اج دے نوجوان وانگو نہیں جڑا باپ نو ویکھے نا تے او دے متھے تیوڑی تے وٹ پے جاندا ہے ادھی رات ویلے پتر گھر آوے تے ابو پوچھے کتھوں آیا ہے تے پتر انج گھوری پا کے باپ وال ویکھدا کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آیا ہے اس پتر دی گل نہیں ہو رہی اس با ادب بیٹے دی بات ہو رہی ہے جڑا صبح اٹھے تے ابو دے سامنے آوے تے ابو دا چہرہ ویکھے تے انہوں اتنی خوشی ہوئے کہ مسکرا دے وے میرے آقا نے فرمایا کہ اللہ اس نوجوان دے نامہ اعمال چ ایک قبول حاجت 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے الحمدللہ اس سال میں حج کر کے آیا ہوں لکھاں حاجی حج کر کے آئے جاؤ جا کے پاکستان دے ہر حاجی نو مل کے پوچھ لو مینوں بھی جیب کھول کے دیکھ لو کہ اسی صاحب تہاڈی جیب چ کوئی سرٹیفکیٹ کو سند کو گارنٹی کارڈ ہے جڑا آن لگے سعودی عرب والے دتا ہوئے کہ لو حاجی صاحب تسی بڑی گرمی چ حج کر کے چلے ہو لکھاں روپے لگا کے آئے ہو اتھے لکھاں کروڑاں حاجی گئے سینکڑیاں دی تعداد وچ شہید ہو گئے گرمی تے حبس دی وجہ تو ساں بے شمار حاجیاں نو مردہ دیکھیا کسے حاجی کو کوئی گارنٹی کارڈ نہیں کہ سعودی عرب والے دیتا ہوئے کہ حاجی صاحب ایسا گارنٹی کارڈ ہے تو سب بڑی محنت کی تھی تو حج قبول ہو گیا کوئی گارنٹی نہیں کوئی کارڈ نہیں کوئی سرٹیفکیٹ نہیں حج کر آئے قبول ہے کہ نہیں انہوں پتہ ہے اللہ سب دے قبول کرے پر میرے نبی نے فرمایا کعبے گیا حج کر کے ہمیں گارنٹی کوئی نہیں قبول ہے کہ نہیں پر فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ وے کے مسکرا دے رب قبول حج دا ثواب عطا کر دے گا ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے آقا فرمایا 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے فرمایا نو 3 حجاں دا ثواب باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے میری سرکار نے ہاتھ اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پا گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کر دے گا تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر ہے اپنے ابو دا احترام کرو تہانوں نہیں پتا تہاڈی ماں نے تہاڈے واسطے کنیاں زندگی دی راتاں جاگ کے گزاریاں نے تیرا باپ او جنہیں تھاری جوانی تیرے واسطے پردیساں چ گزار دیتی او سعودی عرب دی گرمی وچ جڑا 15ویں منزل تے جا کے بابا دہاڑی لگاندے نا او گیا دہاڑی گرمی چ اس واسطے لگاندے کہ پاکستان وچ جڑا میرا پتر میٹرک دے پیپر پیا دیندے نا وہ اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر نو کدھر گرمی نہ لگی میری ملت دے نوجوانوں اے باپ جنہیں تیرے واسطے اپنی ساری جوانی برباد کر چھوڑی پتر جدو وڈے ہو کے پوچھ دے نا ابو تساں ساڈے لئی کیتا کی ہے اس ویلے باپ نو ہارٹ اٹیک ہو جاندا ہے کیونکہ وہ دا کلیجہ پھٹ جاندا ہے کہ تیرے واسطے تے چلیا میں اپنی جوانی برباد کر دیتی تے تو پوچھنا میرے لئے کیتا کیجئے اپنے باپ دی قدر کرو صبح اٹھ کے باپ دا ہاتھ تے امی دے قدم چمیا کر ممبر رسول تے بیٹھ کے کہنا جا زمانے چ اس دن تیری کنڈ کوئی نہ لا سکے گا سویرے اٹھ کے روزانہ اپنے باپ دے ہاتھ چمیا کرو اپنی ماں دے قدماں دے تلیاں نو بوسا دیا کرو زمانے چ کنڈ کوئی نہ لگا سکے گا صبح گھروں نکل دیو نہ کولو دعاواں لے کے نکلیا کرو باپ دی قدر پوچھنی آ تے جا کسے یتیم کولو پوچھ باپ کی ہوندا ہے بچہ اپنے باپ دی انگلی پکڑ کے بازار چ گزر جائے نا تو بچے نو انج لگدا جویں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے میں جڑے کھلونے تے ہاتھ رکھیا میرے باپ نے وہی لے دینا ہے وہ باپ سر تے ہوئے تے بچہ دنیا دا سب تو امیر انسان ہوندا ہے باپ سر تے ہوئے تے باپ ٹر جائے تے انج لگدا ہے آسمان تو علاوہ سر تے سایہ کوئی نہیں رہا کوئی سایہ نہیں جو بچدا اپنے باپ دی عزت احترام کرو میرے کریم نے فرمایا باپ کھڑا ہوئے تے باپ دے سامنے بیٹھو نا باپ ٹردا ہوئے تے اپنے باپ دے اگے اگے نہ ٹری تیرے باپ نو کدھر تیرا پیچھے ہی نہ ہو جاوے کدھر بے ادبی نہ ہو جائے فرمایا اپنے باپ دا نام لے کے نہ کدے پکاریو باپ دی عظمت دے حوالے نہ میں گفتگو کی تے کئی گھنٹے میں نو درکار ہیں بس 100 ہاتھ رساتے گھنڈ سیرے تے کروڑا باتوں دی کوئی بات ہے اگر تو چاہنا تینوں کو دنیا تے آخرت دا مرتبہ تے مقام مل جائے میں ممبر رسول تے بیٹھا میں اپنی خطابت 24 سال میں دنیا پھر کے ویکھ لئی میں
کسی بھی مرتبے والے مقام والے بندے نو کلیاں بٹھا کے جدو بھی پوچھے نا، پاویں کوئی عالم دین ہوئے، پیر ہوئے، نعت خواں ہوئے، وزیر ہوئے، فیکٹری آنر ہوئے، کوئی دنیا دا امیر ترین کوئی بھی میں مرتبے والا مقام والا بندہ ویکھیا نا، میں نو کلیاں کر کے پوچھا ہے مقام کتھوں لے آئی؟ تو انہیں میں نو ایک جملہ ضرور بولے آئی، انہیں آکھیا میرے ماپیاں دی دعا ہے، تو یا انہیں آکھیا میرے مرشد دی دعا ہے۔ اگر تسی چاہتے ہو کہ مرتبہ تے مقام ملے، اپنی ماں تے باپ کو دعا لیا کرو، اپنی ماں تے باپ دی قدر کر لو، ایک ٹر جاون تے پتہ لگ دے۔ اے وڈی دے دن گزرے نا تو سب ویکھیا ہوئے گا سارے لوگ نویں کپڑے پا کے عید منا رہے سن، پر جنہ دے ماں پہ ٹر گئے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے، وہ قبرستان گئے سن۔ سارے لوگ عید پہ منا دے سن تے وہ قبراں تے بیٹھ کے پہ روتے سن، انہوں نے عید بھی عید نہیں لگی جنہ دے ماں پہ ٹر گئے نے۔ تو تسی چاہتے ہو نا کہ دنیا تے آخرت دا کو مقام تے مرتبہ ملے، اپنے ماں باپ دی قدر کر لو تے جوندیاں جوندے کر لو۔ گرامی قدر حضرات، میں اللہ دی بارگاہ چ آخر تے دعا گو ہاں کہ مرحوم محمد حنیف صاحب دی اللہ درجات دی بلندی فرمائے۔